سناؤ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں محمد علی، تسی تکی جو اپنا فیملی یوٹیوب چینل اپنا پنجاب ٹی وی ویلاگ تکی سکنے ہو۔ منہ میرا سجیا یار، صبح صبح ماں کے شاید لانچ چلا گیا تھا تے فی الحال بازار جانے تھا، پھر میں ولاگ شروع کریے تے پیچھے کیمرہ مین لگیا سلومو تیار کرنا جائی فون 7 تے تے میں پھر سیمسنگ تے شروع کیتا ولاگ۔ فی الحال بازار جلنے ہاں تے پھر تساں سارے جنیاں کی ملنے ہاں، ٹھیک ہے؟ تے سلومو ہی چیک کرو بازار تے میں ولاگ کوئی نہیں بناؤں گا، ٹھیک ہے؟ بازار تساں سلومو چیک کر سو بس۔ سموسے کھان لگے ہیں، راج کھل گئے ایک دے رانی تے فی الحال ویور سموسے کھائیے تے میں یار تے مڑیاں لڑیاں کراں کہ تک موٹا ہو گیا تھوڑا برا تے اس تو بعد ملنے کھانے تے سات بسم اللہ چکن والے نے تے جے ویور ویڈیو چ صحیح نہ بنی ہوے جڑی کیمرہ مین بنائی ہوے وہ تسی جانے تے کیمرہ مین جانے، میری اس کوئی غلطی نہیں، وہ تساں اپو کیمرہ مین کی نا ایتھا کمنٹ کر کے دس چھڑے والا کس طرح ویڈیو بنی سی، ٹھیک ہے؟ ٹھیک ہے، باقی جو غلطی ہوئے تو کمنٹ بھی دسیا کرو، وہ صحیح کریا کریے کیمرہ مین سٹن لگا سی سکوٹری تم تو فی الحال ویور جلنے کر بنان ویڈیو گئے سن تے نکا ماکھیو چھوٹا جنگلی شہد لان لگے سن، بڑا لو بھی ظالم جا ماکھیو سی لگ مگڑیا کپ کھادا سی ہاتھ بھی سجیا منہ بھی سجیا تے ویڈیو بنائی سی تے وہ ڈلیٹ کر دیتی ہے تے معذرت۔ تے امید کراں گے کہ اے ویڈیو تسیں اچھی لگ سی، اچھی تے نہیں لگی ہون لئی تھوڑی جی ویڈیو جے ہے وی تے معذرت نال ویڈیو یہ رہا مشکل ہے بنانا جی ماچو لڑیا درد بڑا ہونا تو مڑیاں لڑن تے صبح صبح آیا کیمرہ مین آنا یار ٹر جلی لانی لانا اس کی تے اللہ حافظ انشاءاللہ مل سا نویں ویڈیو نال، تب تک کرو ویٹ اگوں یہ کام نہیں کرنا تو مڑیاں۔